السلام علیکم آل گائز، امید کردے آں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو تے میں وی ٹھیک ٹھاک آں۔ سو گائز، تہاڈی اپنی نادیہ ملک، دسن دی تے ضرورت کوئی نہیں، بہرحال فیر وی اسی دسدے پئے آں تہانوں۔ اور میرے بہت ہی پیارے بھائی اچھو غزنی صاحب ساڈے نال موجود ہن، بہت کمال دے، بہت خوبصورت ایکٹر اور بہت ہی پیاری آواز دے مالک۔ میں انہاں دی فین ہاں یقین نال، اور بہت اچھی آواز ہے انہاں دی، اور انہاں دے نال کم کر کے، انہاں دے نال گانا گا کے یا قصیدہ پڑھ کے بڑا اچھا لگدا ہے، اور انہاں تے میری آواز وی تھوڑی تھوڑی رل مل جاندی ہے اور بڑا مزہ آندا ہے۔ تے باقی اللہ پاک تہانوں صحت تندرستی دے، اللہ پاک تہانوں ہمیشہ خوش رکھے اس نیک مہینے دے صدقے۔ ساڈے بہت ہی خوبصورت کیمرے the back side تے موجود ہن۔ انہاں the channel ہے، نواں نواں چینل دا آغاز کیتا ہے۔ تے اس چینل نوں سبسکرائب کرنا ہے، ویڈیو نوں لائک، شیئر تے اچھے اچھے کمنٹس کرنے ہن، کیونکہ اس تے محنت اسی ہن سٹارٹ کروں آں۔ انشاءاللہ تعالیٰ عنقریب تہانوں ویکھن نوں سٹوریاں وی ملسن، سانگ وی، قصیدے وی، ہر چیز، مطلب ہر رلے ملے دی جیویں اک پنجابی ثقافت دے ولاگ وی ملسن تہانوں۔ جی ہاں، اور اپنا ساڈا جیہڑا دیسی کلچر ہے۔ جی ہاں۔